سينما كان كبير سونا پڑ مات نہیں اندھا حکم آئی نہیں میرا دل علی اکبر دی مرضی اوتھا کھڑیے جتھ آون دے ڈا دی کوئی نہیں اے بد کردار ادے علی دی دھی میں تواڈے مہمان مارے تواڈے جوان مارے تواڈے نادان مارے کئی جا تے موت نہیں منگی اے تو موت کیوں منگی بی بی آجی اے علی اکبر دی برچھی تو اے ود صدمہ پچائی کھڑیاں تے دے دربار آئی کھڑیاں علی اکبر دی برچھی تو میں نوکر دربار آئی کھڑیاں او میں دا لہجہ نہ پیو سنیا میں دا لہجہ نہ پیو سنیا تے ایتھ آ کے علی کھڑیاں تے دربار آئی کھڑیاں اللہ جاندا ہے ہار دا مہینہ ڈاڈھی گرمی مولا امیر کائنات اپنی حویلی چا کے دیوار دا اولا گدی کھڑیا سونی داڑی تے بھائی جان پسینہ ہے جناب فضا دی نگاہ پئی ہے دیکھ کے فرمیندن مالک دھوپتے کیوں کھڑے ہاتھ دا اشارہ کر کے آدنا ہو لے اللہ مدید قرآن کھڑا سننا او جیندا لے جا نہ پیو سنیا جیندا لے جا نہ پیو سنیا تے ایتھ آ کے علی کھڑیا کھڑیے آ موت وندی میں کہہ دن تو او تیرے نال نہ بولنا پاندا میں دے طرز کلام کو سنان کتے گیا بابا جگ تو لولا او میں دی پیشیدہ اللہ جاندا ہے وادے بابا ایک جملہ تسا جا پڑھو یک دم یزید نہیں گل کی تھی اسا کیا کتھا ہے نلی دیاں دیاں شمرا کیا تیرے سامنے تے آئیاں کھڑیاں وہاں حد مک میں کتاب چ جملہ نہ دکھاواں میں مجرم ہاں تو ہائے کر نہ کر تیرا نصیب ملون آکھے میں سمجھے کنیزاں آئیاں کھڑیاں شمرا کھے اسا حال انجا کر دتے جو سننی دیا نہیں اللہ اکبر ایک بیا فکر سن ہائے مظلوم دے سر دی بے ادبی ظالم نہ کر دربار دے وچ مظلوم دے سر دی بے ادبی ظالم نہ کر دے وچ مظلوم حرام زادہ نے جدہ غریب حسین دے لبان دی بے ادبی کیتی ہے اللہ جاندہ جبرائیل دے پراتے سمنا لہ حسین بھین منظر رٹھائے برداشت نہیں کر سکی رو کے آدھی ہے مظلوم دے سار دی بے ادبی ظالم نہ کر دربار کون تئی پڑھدا قرآن کون تئی
کردا اج تائیں تا گل نہ سنیو سی بی بی آدی ہے تو دیکھ یزید دے پاسے سین مخاطب ہو کے فرمائے